نکے میاں ہوری عدالت ولوں باہر جان دی اجازت ملن دے باوجود ملکوں باہر نہ جا سکے تے ایس واری وی اوہناں نوں عید پاکستان وچ ہی کرنی پئی۔ ہن شہباز شریف نے اپوزیشن جماعتاں نوں متحد کرن دا فیصلہ کیتا اتے مسلم لیگ ن ولوں اک عشائیے دا پربندھ کیتا، جیہدے وچ تمام جماعتاں دے رہنماواں بھرویں رلت کیتی۔ ایس اکٹھ وچ شہباز شریف دا کہنا سی کہ ویلے دی لوڑ ہے کہ ساریاں اپوزیشن جماعتاں اکٹھیاں ہو کے حکومت مخالف تحریک چلان۔ ایس توں اگلے دیہاڑے شہباز شریف نے صدر PDM مولانا فضل الرحمان نال ملاقات کیتی تے تجویز دتی کہ پیپلز پارٹی اور ANP نوں دوبارہ PDM وچ شامل کیتا جائے، جیہدے جواب وچ مولانا فضل الرحمان نے آکھیا کہ پیپلز پارٹی اپنی غلطی تسلیم کرے اور سینیٹ وچ اپوزیشن لیڈر دے عہدے بارے PDM دے فیصلے اتے عمل کرے، فیر سانوں کوئی اعتراض نہیں۔ نون لیگی صدر شہباز شریف ولوں ایہناں کوششاں توں بعد نون لیگ دور دے وزیراعظم شاہد خاقان عباسی نے تتا بیان جاری کیتا کہ جے پیپلز پارٹی دوبارہ PDM دا حصہ بنی تے فیر میں PDM the general secretary نہیں رہواں گا۔ اوہناں دا کہنا سی کہ سینیٹ الیکشنز وچ پیپلز پارٹی دے کردار اتے تحفظات برقرار نیں تے کسے صورت پیپلز پارٹی دی واپسی دا حامی نہیں۔ دوجے بنے مسلم لیگ ن دی نائب صدر مریم نواز دا کہنا ہے کہ شہباز شریف دے عشائیے وچ ایس کر کے رلت نہیں کیتی کہ اوہ اسمبلی اراکین دا عشائیہ سی تے میں اسمبلی دی رکن نہیں۔ پیپلز پارٹی دی PDM وچ واپسی بارے مریم نواز نے آکھیا کہ PDM دا اوہ موقف ہے جو شاہد خاقان عباسی دا ہے۔ یعنی اک پاسے نواز لیگ دے صدر نکے میاں ہوری پیپلز پارٹی تے ANP نوں PDM وچ واپس لیان دیاں کوششاں کر رہے نیں تے دوجے پاسے نائب صدر مریم نواز تے شاہد خاقان عباسی ایہدی کھل کے مخالفت کر رہے نیں۔ ہن تے انج لگ رہیا ہے PDM وچ نہیں بلکہ نون لیگ وچ ہی لڑائی ہو گئی ہے۔